یا رسول اللہ وعلی آلہ و صحابہ یا حبیب اللہ صلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلہ و صحابہ یا نور اللہ۔ حضرت سلیمان نوری آس دلے دی کر دیو پوری، دور ہوئے سب دل دی دوری، ساتھ ہوئے تیرا حشر میدان، یا رب مشکل کریں آسان۔ یا حضرت حاجی نوشہ گنج بخش نشائی، کیتے کتب حضور نے بائی، لیا چن محبوب الہی، فیض بخشے دو جہان، یا رب مشکل کریں آسان۔ گنجاں دا سر سیرا تیرے، آن نہیں ہوندے چنگ چنگیرے، دماں پئیاں چار چفیرے، عرش فرش تیرا حکم روان، یا رب مشکل کری آسان۔ مٹھی نیندر جائے سووے، یاد تیری وچ ہر دم روے، سا میرا کہوے، ہادی نوشہ گنج بخش جوان، یا رب مشکل کری آسان۔ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔